السلام علیکم، لکھاں درود نبی پاک تے اوہناں دی آل تے۔ پرانے زمانے دی گل اے کہ کوئی بڑا نیک دل جیہا بادشاہ سی تے اوہنوں نا اک یتیم بچہ ملیا، اوہنوں اوہ محل چ لے گیا بادشاہ۔ جا کے اوتھے جیہڑی چیز آپ کھانی نا، پہلاں اوہنوں دینی۔ جو وی آپ کھان لئی ملنا نا، پہلاں اوہنوں دینا کہ لے بچیا کھا۔ اک دن نا کوئی سپیشل جیہا پھل آئے بادشاہ دے کول تے اوہنے اوس بچے نوں دتا تے اوہنوں آکھیا، "لے چیک کر ہاں ذرا۔" اوہنے جناب اوہ پھل لیا، کھادا، کھا کے بادشاہ نوں اوہنے آکھیا، "جی بڑا مزیدار اے، بڑا مزہ آیا کھا کے۔" کوئی اللہ تعالیٰ دیاں نعمتاں چوں خاص نعمت سی۔ بادشاہ نے فیر بعد اوہ آپ وی اوہ کٹ کے تے کھادا۔ اوہ جس ٹائم بادشاہ نے کھادا نا، اوہنوں بڑا کسیلا جیہا تے بڑا کوڑا جیہا محسوس ہویا۔ بادشاہ نے اوہنوں آکھیا، "یار، ایہہ توں کی کیتا اے؟ اللہ دیا بندیا، میں تینوں پیا پچھنا کیویں دا اے؟ توں اگوں مینوں کوڑے پھل دا دس چھڑیا کہ بڑا مزیدار اے، بڑا مزہ آیا وے۔" اوہ ہتھ بنھ کے کھلو گیا۔ اوہنے کہیا، "بادشاہ سلامت، تسی روز اینا کجھ مینوں کھواندے او، اللہ دیاں نعمتاں کھا کھا کے میں رج جانا واں۔ تساں اینی مہربانی میرے تے کیتی اے کہ مینوں یتیم نوں چک کے لیا کے تے محل دے وچ جگہ دتی اے۔ سب توں پہلاں، اپنے توں وی پہلاں تسی کھان والی چیز مینوں دیندے او۔ اوہ کھا کے مزیدار ہوندیاں نیں، مٹھیاں ہوندیاں نیں۔ تے میں تہانوں آہنا واں کہ مزیدار، اج اگر تسی مینوں کوڑی شے کھوا دتی اے تے میں پٹوکا کاہدا پا دیاں؟ میں کیوں آکھاں کہ میں مر گیا تے پانی لیاؤ تے کوڑی اے تے میرا منہ سڑ گیا؟" مینوں صبر کولوں کم لینا چاہیدا اے۔ گل کرن دا مقصد ایہہ وے کہ اگر پروردگار سانوں کسے مشکل وچ پا دیوے، ساڈے تے کوئی اوکھا ٹائم آ جاوے، ساڈا امتحان شروع ہو جاوے تے سانوں پٹوکا نہیں پانا چاہیدا، تماشے نہیں لانے چاہیدے۔ ایہہ ویکھنا چاہیدا کہ چنگے ٹائم which اساں شکر کنا کو کیتا اے، جیہڑا ہن اسی اوہدے گلے کردے پھرنے۔ ذرا کو بھیڑا ٹائم آ جاوے تے اسی اوہدے گلے شکوے کرنے شروع کر دینے آں، انج کہ جیویں ایہہ اوہنے لیاندا اے۔ نہیں، زبان دی وجہ توں اوہنے دسیا اے کہ تہاڈی زبان دی وجہ توں تہاڈے تے مصیبت آندی اے، جیہڑی وی آندی اے۔ اوہدا شکر ادا کریے، بھیڑے نہ پویے اوکھے ٹائم which وی۔ سلامت رہوو تے تا قیامت رہوو۔